وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا
ما ينفعنا وزدنا علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي۔ سامعین محترم، اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات، چار قسم دے عالم نے ایک عالم ہے عالم ارواح، ایک عالم ہے عالم دنیا، ایک عالم ہے عالم برزخ، اور ایک عالم ہے عالم حشر۔ عالم ارواح دا تعلق انسان دی پیدائش تو پہلے ارواح دی صورت دے اندر، روح دی صورت دے اندر انہوں عالم ارواح کیا جاندہ ہے۔ عالم دنیا کہ جدو انسان پیدا ہو کے دنیا تے ہوندہ ہے، ایک عالم برزخ ہے جیڑا مرن تو بعد انسان جتھے جاندہ ہے انہوں عالم برزخ آکھیا جاندہ ہے، اور ایک عالم حشر ہے کہ جتھے انسان نے روز قیامت رب دے سامنے اکٹھیاں ہونے انہوں عالم حشر آکھیا جاندہ ہے۔ جیڑے لوگ قبراں دے اتے تختیاں لگاندے نے اور اوپر لکھ دے نے آخری آرام گاہ، یا تے وہ جاہل نے تے یا بے وقوف نے، یا پھر وہ آخرت دے منکر نے، کیونکہ آخری آرام گاہ مسلمان اور ایمان والے دی قبر نہیں بلکہ جنت ہے۔ ایک قبر دے اندر انسان جاندہ ہے، اونی دیر تک قبر وچ رہے گا جب تک قیامت دا دن نہیں آندا۔ جدو قیامت برپا ہو جائے گی تے ایک قبراں شک ہو جان گیاں، سب قبراں وچوں نکل کے رب دے سامنے پیش ہو جان گے۔ اس واسطے پہلی گل تے وے قبر تے پھٹی لانا ہی جائز نہیں، نجائز عمل ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے منع فرمایا قبر تے کچھ بھی لکھن تو۔ اور دوسری بات ہے وہ کہ اے آخری آرام گاہ نہیں، آخری آرام گاہ مسلمان دے مومن دی رب دی جنت ہے۔ اپنا عقیدہ صاف کر لو،
کیونکہ کافر بھی یہی کہندے سن کہ مرن تو بعد زندہ نہیں ہونا، رب دے سامنے پیش نہیں ہونا۔ تے جیڑا اج مسلمان کہلوا کے یہی آکھے کہ آئی میری آخری آرام گئے تو بعد کم مک جانا ہے، او دے وچ تے انہاں کافراں کی فرق باقی رہ گیا۔ حضرات، عالم دنیا دے اندر انسان جو عمل کردا ہے، جدوں یہ دنیا دا عالم ختم ہوندا ہے تے عالم برزخ شروع ہو جاندا ہے، اور عالم برزخ دے اندر پھر عمل نہیں ہوندا بلکہ عالم دنیا جڑے اعمال کیتے نے انہاں دا پھر بدلہ ملدا ہے یا انہاں دا حساب کتاب ہوندا ہے۔ میں ایک حدیث آج تواڈے سامنے پیش کرنا چاہنا۔ اللہ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے قبر کولو پناہ منگیے، قبر دے عذاباں تو پناہ منگیے، اور میرے پیغمبر نے امت نو بھی یہی ترغیب دلائی ہے کہ عذاب قبر تو پناہ منگو۔ استعیذوا باللہ من عذاب القبر، عذاب قبر تو اللہ دی پناہ منگو کہ عذاب قبر برحق ہے۔ جھیڑے لوگ قبر دے عذاب دے منکر نے اور قبر وچ ہون والے انعامات دے منکر نے اور قرآن دے حدیث دے منکر نے، قرآن دے اندر اللہ نے اس قبر دے حوالے نال قرآن وچ بات ارشاد فرمائی ہے، اور امام بخاری رحمہ اللہ نے صحیح البخاری کے اندر جدو پیغمبر علیہ السلام دی یہ حدیث پیش کی تھی کہ عذاب قبر دے حوالے نال رب کو پناہ منگو کہ عذاب قبر ہوندے، قبر وچ سوالات ہوندے نے، قبر وچ جواب دینے پینے نے۔ مر ربو کا، ما دینو کا، ما تقول فی ھذا الرجل الذی بعث فیکم، رب کون ہے تیرا، تیرا دین کی سی جدے تے چلدا آئے ہیں، تو کیڑے پیغمبر دا مطیع بنیا، اس پیغمبر جنہوں میں نبی رسول بنا کے تواڈے اندر مبعوث کیتا، جدا نام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، انہاں دی اطاعت کیتی کہ نہیں کیتی، انہاں نو منیا کہ نہیں منیا، یہ سوال ہونے نے قبر دے اندر اور جواب دینے پینے نے۔ تے جواب وہ نہیں دے سکنا جن نے کچھ کیتا ہویا، بغیر کرن تو جواب ہونا، نہ عربی دانا نو جواب ہونے، نہ عربی جو ماہر لوگاں نو جواب ہونے، نہ اردو دانا نو جواب ہونے، نہ دولت منداں نو جواب ہونے، نہ بڑے بڑے حسین و جمیل لوگاں نو جواب ہونے۔ اوتھے انہاں سوالنا دا جواب ہونے انہوں ہونے جن نے رب نو رب منیا ہوئے گا، جن نے دین اسلام دے مطابق اپنی زندگی گزاری ہوئے گی، اور جن نے آمنہ دلال محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اپنا راہبر تے رہنما تسلیم کیتا ہوئے گا۔ جواب انہوں ہونے، دوجے نو جواب نہیں ہونا۔ میں تے کوئی آکھے میں چودھری ہاں تے میں جواب دے لانگا، کوئی آکھے میں دولت مند ہاں تے میں جواب دے لانگا، کوئی آکھے میں حسین و جمیل ہاں تے میں جواب دے لانگا، کوئی آکھے میں اچھے عہدیاں تے ہاں میں جواب دے لانگا۔ اوتھے جواب اینا گلا نہ نہیں ہونا۔ کوئی عربی دان آکھے میں نو عربی آمدی ہے میں جواب دے لانگا، اوتھے جواب دوانے تے عرش والے رب نے دوانے۔ اسے واسطے تے رب نے قرآن چاہے ہے نا، سورہ ابراہیم دے اندر 13ویں پارے چ اللہ فرماندے نے یثبت اللہ الذین آمنوا بالقول الثابت فی الحیات الدنیا وفی الآخرہ ویذل اللہ الظالمین ویفعل اللہ ما یشاء۔ اللہ دا قرآن پڑھے ہے، رب دے قرآن دی ایک آیت پڑھی ہے، اینو اللہ دے پیغمبر جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم نے اس آیت نو قبر دے حسابات، قبر دے اندر عذاب اور قبر دے معاملات دے برحق ہون اتے بطور دلیل پیش کیتے آمینہ دے لال محمد رسول اللہ نے فرمایا ان شیطم فقرہو، اگر چاہتے ہو تے قرآن پڑھ لو کہ قرآن بھی دس رہا کہ قبر وچ سارے معاملات ہونے نے۔ تے رب دا قرآن کی آندا یثبت اللہ الذین آمنوا بالقول الثابت فی الحیات الدنیا وفی الآخرہ، فرمایا جڑے ایمان والے نے، جڑے مسلمان نے، جڑے مومن نے، نام نہاد مومن نہیں، نام نہاد مسلمان نہیں، نام نہاد ایمان والے نہیں کہ کم سارے بے ایمان والے تے لیبل ایمان والیاں دا لگایا ہے، کم سارے مشرکاں تے کافراں والے لیبل مسلمانی دا لگایا ہوئے ہے، کم سارے ہندوان والے یہودیاں تے عیسائیاں والے تے لیبل مسلمانی دا لگایا ہوئے ہے، تہذیب تے تمدن کافراں دی لیبل اسلام دا لگایا ہوئے ہے، تے تجارتاں دے طریقے غیر مسلماں والے تے لیبل اسلام دا لگایا ہوئے ہے۔ اینا لوگاں دا کم نہیں جے بننا، بلکہ کم کنہ دا بننا ہے یثبت اللہ الذین آمنوا، اللہ ثابت قدم رکھے گا انہاں لوگاں نو جڑے آمنو ایمان لے آئے، جڑے ایمان لے آئے، آمنو جڑے ایمان لے آئے، صرف منہ زبانی ایمان نہیں لے آئے بلکہ عملی طور تے بھی مومن بن گئے، عملی طور تے بھی مسلمان بن گئے، عملی طور تے بھی ایمان والے بن گئے، اونا ایمان والیاں نو عرشاں والا رب ثابت قدمی عطا فرمائے گا۔ اللہ قادے تے ثابت قدمی عطا کرے گا، فرمایا بالقول ثابت، ثابت قول دے نال اللہ انہاں نو ثابت قدمی عطا کرے گا۔ تے قول ثابت پتہ جے حدیث وچ کنوں آکھیا گیا ہے؟ قول ثابت دا معنی کی ہے؟ قول ثابت دا معنی ہے بے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اینو قول ثابت کہندے نے۔ اے فرمایا ایمان والیاں نو اللہ دنیا دی زندگی چ اس کلمے دے اتے ثابت قدمی عطا کردا ہے، اور رب آخرت و فی الآخرہ، اور آخرت دے اندر بھی اللہ ایمان والیاں نو اس کلمے تے ثابت قدمی عطا فرمائے گا۔ تے آخرت کدوں شروع ہوندی ہے؟ جدوں بندے دیاں اکھاں بند ہوندیاں نے، دنیا گئی تے آخرت دا پہلا دن، دنیا دا آخری دن تے آخرت دا پہلا دن، دنیا دی آخری رات آخرت دی پہلی رات، کیڑی؟ جدوں بندہ وفات پا جاندا ہے، اے دی روح قبض ہو جاندی ہے، اللہ اینو اپنے کول بلا لیندے نے، اے دی دنیا دا آخری دن ہو جاندا ہے اور اے دی آخرت دا پہلا دن شروع ہو جاندا ہے۔ تے اے قبر دے معاملات آخرت دیاں منزلاں وچوں پہلی منزل ہے۔ اے جناب قبر آخرت دیاں چیک پوسٹاں چوں پہلی چیک پوسٹ ہے، اے قبر آخرت دیاں منزلاں چوں پہلی منزل ہے۔ سیدنا عثمان غنی کہو رضی اللہ تعالی عنہ قبر تے کھلو کے بڑا رویا کرتے سن، اینا روندے کہ روندیاں روندیاں داڑھی مبارک آنسواں نال تر ہو جاندی۔ پوچھن والیاں پوچھیا عثمان جی تواڈے سامنے جہنم دا تذکرہ ہوئے تسی اینا نہیں روندے، تواڈے سامنے قیامت دا تذکرہ ہوئے تسی اینا نہیں روندے، تواڈے سامنے عالم حشر دا تذکرہ ہوئے تسی اینا نہیں روندے، پر قبر تے کھلو کے بڑا ہی روندے ہو، داڑھی تر ہو جاندی ہے۔ فرماندے نے میں اللہ دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کو سنیا سی، آپ فرماندے سن قبر آخرت دیاں منزلاں چو پہلی منزل ہے، جیڑا ایتھوں کامیاب ہو گیا اگلیاں ساریاں منزلاں چو کامیاب ہو جائے گا۔
تے جیڑا اس منزل وچ پھس گیا، جیڑا اس قبر دی کوٹھری دے اندر پھس گیا، ناکام ہو گیا، جنوں ایتھے جواب نہ آئے، پوچھن والے پوچھنے مر ربو کا تے جواب نہ آیا، انہاں پوچھنے ما دینو کا تے جواب نہ آیا، انہاں پوچھنے ما تقول فی ھذا الرجل الذی بعث فیکم تے جواب نہ آیا، تے پھر منظر کی بننا جدی قبر برباد ہو گئی، جدا عالم برزخ تباہ ہو گیا، او دی ساری عالم حشر تباہ ہو گیا، جیڑا ایتھے ناکام ہو گیا وہ اگلیاں ساریاں منزلیں چ ناکام ہو گیا۔ اس واسطے میرے دوستو، میرے بزرگو، اپنی قبر دی تیاری کرو، اور میرے تے تواڈے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا کردے سن، آپ فرماندے سن لوگو قبرستان جایا کرو، قبراں دی زیارت کریا کرو، انی نہیتکم ان زیارت القبور فزوروها، فرمایا پہلا میں تانوں منع کرنا سا کہ قبراں دے نیڑے نہ جایا جے، او تو شرک دا ڈر سی، نویں نویں تسی مسلمان ہوئے سو، ڈر سی کہ کدھرے تسی جناب شرک نہ کرن لگ جاؤ، پر ہن تسی پکے مومن ہو گئے ہو، ہن تسی پکے مسلمان بن گئے ہو، ہن مینوں تواڈے کولوں شرک دا ڈر نہیں رہا، اس واسطے میں تانوں پہلا منع کرنا سا، ہن میں تانوں حکم دینا فزوروها، قبرستان جایا کرو، قبراں دیاں زیارتاں کریا کرو، قبراں نو ویکھیا کرو، اے نہیں آکھیا قبراں نو چومیا کرو، اے نہیں آکھیا قبراں نو چٹیا کرو، اے نہیں آکھیا قبراں تے اگر بتیاں بالیا کرو، اے نہیں آکھیا قبراں تے پھول پایا کرو، اے نہیں آکھیا قبراں تے چونا گچ لایا کرو، اے نہیں آکھیا قبراں تے پتھر لایا کرو، اے نہیں آکھیا قبراں نو پکیاں بنایا کرو، اے نہیں آکھیا قبراں تے سیمٹ ملیا کرو، اے نہیں آکھیا فرمایا قبراں دی زیارت کریا کرو، اللہ دے نبی کی ہوئے گا، فرمایا فَإِنَّا تُذَكِّرُ الْآخِرَةَ، قبراں نو ویکھو گے توانوں آخرت یاد آئے گی، توانوں اپنی قبر یاد آئے گی، توانوں اللہ دا قیامت دا دن یاد آئے گا، توانوں آخرت یاد آئے گی، جدوں آخرت یاد آئے گی تواڈے گناہ گھٹ جان گے تے نیکیاں ود جان گیاں۔ اس واسطے میرے پیغمبر علیہ السلام نے حکم دیتا ہے قبرستان جایا کرو، قبراں دی زیارت کریا کرو، قبر ویکھ کے آخرت یاد آندی ہے، کیونکہ آخرت یاد آئے گی نیکیاں ود جان گیاں، گناہ کم ہو جان گے۔ اللہ سانو اس مقصد واسطے قبرستان جان دی توفیق عطا فرمائے۔ ساڈا تے حال ہے وے اسی قبرستان بھی جانے ہاں تے گپاں مار دے جانے ہاں تے گپاں مار دے آ جانے ہاں، اسی قبرستان جانے ہاں تے بدعات کرن واسطے جانے ہاں، اسی قبرستان جانے ہاں شرک کرن واسطے جانے ہاں، اسی قبرستان جانے ہاں نبی پاک دی سنت دی مخالفت کرن واسطے جانے ہاں، اور میرے نبی نے اس واسطے قبرستان جان دا حکم نہیں دیتا، بلکہ فرمایا قبر ویکھو گے آخرت یاد آئے گی، قبر ویکھو گے اپنی موت یاد آئے گی، قبر ویکھو گے اپنی قبر یاد آئے گی، جدو موت یاد ہوئے گی آخرت یاد ہوئے گی، نیکیاں ود جان گیاں گناہ کٹ جان گے۔ اللہ سانو گناہاں نو چھڈن دی توفیق عطا فرمائے، اللہ سانو نیکیاں زیادہ تو زیادہ کرن دی توفیق عطا فرمائے۔ آؤ سنو میں جڑی حدیث سنانا چاہنا، اے بندہ دنیا گزار دے نا تے دنیا گزار کے تے جدو دنیا تو جاندا ہے، میں حدیث دے اندر پڑھیا دیاں دو حالتاں ہوندیاں نے، جدو کوئی بندہ دنیا تو جاندا ہے او دیاں کنیاں حالتاں ہوندیاں نے، دو حالتاں، اے ہن حدیث سن لینا تے میں بھی غور کراں تے تساں بھی غور کرنا کہ ساڈا انہاں دوواں چوں کیڑی کیٹاگری وچ شمار ہو رہا ہے۔ نبی پاک فرماندے نے جدوں بندہ دنیا تو جاندا ہے تے مستریح او مستراح، مستریح او مستراح، یا تے مرن والا دنیا تو جان والا مستریح ہوندا ہے یا پھر مستراح ہوندا ہے، یا مستریح ہوندا ہے یا پھر بولو کی ہوندا ہے مستراح ہوندا ہے۔ کی مطلب مستریح دا معنی کہ اے دنیا تو جا رہا ہے تے دنیا دیاں تکلیفاں مصیبتاں آزمائشاں تو راحت پا کے جا رہا ہے،
دنیا دیاں تکلیفاں مصیبتاں آزمائشاں تو سکون پا کے جا رہا ہے. ایدی موت دے واسطے باعث سکون بن گئی ہے. ایدی موت دے واسطے باعث رحمت بن گئی ہے. ایدی موت دے واسطے باعث راحت بن گئی ہے. اے مستری بن کے جا رہے ہے. اے جا رہا ہے تے لوکی کہہ رہے ہیں اے ہو جانو حالے جانا نہیں سی چاہیدا. اے جا رہے ہیں تے لوگ کہہ رہے ہیں اے نو حالے جانا نہیں سی چاہیدا. اے دی حالے ضرورت سی. لوگ آکھنے کیوں گیا نہیں سی جانا چاہیدا. اے دنیا دیاں ازمائشاں تو راحت پا کے جا رہے ہیں. دنیا دیاں مصیبتاں تو راحت پا کے جا رہے ہیں. دنیا دے فتنیاں تو راحت پا کے جا رہے ہیں. دنیا دیاں تکلیفاں تو سکون پا کے جا رہے ہیں. تے نبی پاک فرماندے نے دوجی حالت دے وے او مستراح یا پھر مستراح. مستراح دا کی مطلب ہے؟ اے دنیا تو مر کے جا رہے ہیں تے سارے آندے نے شکر ہے مر گیا جان چھٹ گئی ہے. اے دے تو راحت مل گئی ہے. ڈر گیا دنیا تو ساڈا سکھ دا ساہ نکل آئے گا. جی میں کہ آج لوگ عمران خان روندے نے پہ اور میں یقین نال کہہ سکنا اے ہو جا بدکماش حکمران جی تو مرے گا پاکستان دی غریب عوام سکھ دا ساہ لوے گی جنہ دی روٹی کھانی مشکل ہو گئی ہے. فرمایا مسترا او بندہ کہ جیڑا مرد ہے تو لوگ آندے نا شکر ہے سکون ملے مر گیا جان چھٹی ہے خبیث مغروں لت ہے. تے نبی پاک فرماندے نے جیڑا مستری ہے او دیاں تے اگوں آسانیاں نے. تے جیڑا مسترا ہے جدے مرن تے لوگ شکر ادا کرن. جدے مرن تے زمین شکر ادا کرے. جدے مرن تے درخت شکر ادا کرن. جدے مرن تے پھل بوٹے شکر ادا کرن. جدے مرن تے مجھاں گاواں شکر ادا کرن. جدے مرن تے زمین دے جاندار شکر ادا کرن. اللہ ظالم ایتھے سی اے تیری رحمت وچ بھی رکاوٹ سی. اے دی وجہ تو ساڈے تے بھی تیری رحمت نہیں سی اتر دی. اے دی وجہ تے اسی بھی سکون وچ نہیں سا. اج مر گیا اللہ جان ساڈی چھٹ گئی ہے. ہن ساڈے تے رحمتاں اترن گیاں. ہن ساڈے تے سکون نازل ہون گے. ہن ساڈے تے تیریاں مہربانیاں اترن گیاں. فرمایا اے بندے دیاں دو حالتاں نے یا اے مستری ہوندا ہے یا اے مسترا ہوندا ہے. او میرے دوستو ذرا غور کر تیرا شمار پہلے طبقے چ یا کہ تیرا شمار دوجے طبقے چ. ہر بندہ اپنے گریبان وچ ویکھے تے اونوں 100 واری پتہ لگ جائے گا کہ میں کنا لوگاں وچ ہاں. اور جے تیرے تو انسانیت تنگ ہے, جے تیرے تو نیک لوگ تنگ نے, جے تیرے تو کتاب و سنت دے منن والے پریشان نے, جے تیرے تو زمین دے جاندار پریشان نے, تے سمجھ تیرا اگلا معاملہ بڑا ہی خراب ہونے والا ہے. تے جے تیرے تو سارے سکون وچ نے, امن وچ نے, تو تیرے شر تو بچے نے, تو کسے نو نقصان نہیں دیندا, تیرے تو عزت انہاں دی محفوظ ہے, تیرے تو جان انہاں دی محفوظ ہے, تیرے تو مال انہاں دا محفوظ ہے, تیرے تو انہاں دی آبرو محفوظ ہے, تے پھر سمجھ جا اللہ تیریاں اگلیاں منزلیں آسان فرما دے گا. پھر تو مستری بن جائے گا. اور لوگوں میں ایک دعا کیا کرنا, ساڈے اسلاف بھی کیا کرتے سن, تسی بھی کریا کرو. میں دعا کرنا تسا آمین آکھنی ہے, اللہ جدوں میں مراں تے یا اللہ دیندار لوگاں نو کمی محسوس ہوئے. اے دعا کریا کرو. اور دنیا دار لوگاں دی کوئی حیثیت نہیں, پیسے دار دی کوئی حیثیت نہیں, حکمرانہ دی کوئی حیثیت نہیں. جس بندے دے مرن تو بعد دین تے چلن والا طبقہ آکھے اے بندہ لے مرنا نہیں سی چاہیدا, اے دی ضرورت سی, سمجھ جاؤ کہ رب نے اس بندے نو مستری بنا دیتا ہے. اسی اپنے اسلاف نو یاد کر کے آندے نہیں, انہاں دی حال ضرورت سی. میں کہنا مولوی عبد الرحمن صاحب دی حال ضرورت سی, اوے ایسی کہ نہیں, مولانا عبد المجید چودھری دی حال ضرورت سی, مولانا عبد المنان وزیر آبادی دی ضرورت سی,
مولانا عبداللہ صوفی صاحب دی ضرورت سی، علامہ احسان لائی ظہیر رحمت اللہ علیہ دی ضرورت سی، حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ علیہ دی ضرورت سی، مولانا عبد المنان نور پوری رحمت اللہ علیہ دی ضرورت سی، مولانا اسماعیل سلفی رحمت اللہ علیہ دی ضرورت سی، مولانا حافظ محمد گوندلوی رحمت اللہ علیہ دی ضرورت سی، مولانا عمر دین صاحب دی ضرور رحمت اللہ علیہ دی ضرورت سی۔ اے لوگ نے جنہ دی ولایت دی گواہی رب دی زمین بھی دین دیئے اور دنیا تو گئے انہوں نے کئی سال ہو گئے نے، پر اج بھی روئے زمین تے انہوں دے تذکرے نے اور دنیا کہیں دیئے کہ انہوں لوگاں دی حال ضرورت سی۔ اللہ اسی بھی مریے تے ساڑے مرن تو بعد دیندار لوگاں نو ضرورت محسوس ہوئے، اللہ انہوں نے کمی محسوس ہوئے، اللہ زندگی دے ہو جی تے موت بھی دے ہو جی عطا فرما۔ اور دعا کریا کرو میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، آپ ایک جنازہ پڑھنے واسطے قبرستان وچ گئے تے آپ علیہ السلام نے جنازہ پڑھیا، قبر دی تدفین میں جہالے کچھ وقت ہے، قبر تیار ہو رہی ہے تے میرے پیغمبر علیہ السلام زمین دے اتے بیٹھ گئے، صحابہ بھی کول بیٹھے نے تے ایک تنکا لے کے نا تے میرے نبی زمین نو کوریدن لگ پیندے نے، جی میں بیٹھا بیٹھا بندہ دھیانے لگا ہوندے انج زمین نو کوریدن لگ پیندے نے تے میرے پاک پیغمبر علیہ السلام نے اچانک سر مبارک اٹھایا تے آپ اپنے صحابہ نو فرماندے نے، میرے صحابہ استعیذوا باللہ من عذاب القبر، استعیذوا باللہ من عذاب القبر، اے میرے صحابہ عذاب قبر تو اللہ دی پناہ منگیا کرو، آگیا کرو اللہ سانو عذاب قبر تو محفوظ فرما لے۔ ایک دن میرے پیغمبر علیہ السلام دے گھر وچ ایک یہودیہ عورت آ گئی، کون آ گئی؟ یہودیہ عورت آ گئی تے آ کے اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا دے کول بہ گئی، گلاں باتاں کرن لگ پئی، اکثر آیا کردی سی تے ایک دن آندی ہے عائشہ میں تینوں ایک دعا دینا چاہنی ہاں، فرمایا کی دعا دینا چاہنی ہے؟ اے میری دعا ہے اللہ تینوں قبر دے عذاب تو محفوظ فرما لے۔ ابا جی فرماندیاں نے میں کہا چل نہیں چل، مینوں عذاب قبر کیوں ہونا ہے؟ تے یہودیاں واسطے وے، اے تے کافراں واسطے وے، اے مسلماناں واسطے نہیں۔ آندی ہے نہیں نہیں دعا کریا کر اللہ تینوں عذاب قبر تو بچا لے۔ بحث شروع ہو گئی، آواز اچھی ہو گئی تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کنا چ آواز پئی تے میرے پیغمبر تشریف لے آئے، گھر وچ آئے نا تے قریب آئے تے آواز کنا چ پئی، جدوں میرے نبی آئے بی بی اٹھ کے ٹر گئی تے نبی پاک علیہ السلام فرماندے نے عائشہ کی گل سی؟ اے اللہ دے نبی آندی سی اللہ تینوں عذاب قبر تو بچائے۔ میں آکھیا مینوں تے عذاب قبر مسلماناں نوں نہیں ہونا، اے تے کافراں واسطے وے، تے اے آندی سی نہیں نہیں اے تے ساریاں واسطے معاملات نے۔ میری اودی بحث ہو گئی اس معاملے تے، آندی سی ساریاں نوں عذاب قبر دا معاملہ ہونا، سب نوں سوال ہونے نے، جیڑا بھی جدا عمل چنگا نہ ہویا تے میں انہوں آکھیا نہیں نہیں یہ سارے معاملے آخرت واسطے نے۔ بحث ہو گئی سی تے نبی پاک فرماندے نے عائشہ اے یہودن سچ کہہ رہی سی، اے یہودن سچ کہہ رہی سی۔ اما جان فرماندیاں نے او تو بعد میں نبی پاک نو کسے نماز دے اندر اے دعا تو بغیر نماز پڑھ دے نہیں ویکھیا۔ میرے نبی ہر نماز وچ دعا کریا کردے سن، اللہم انی اعوذ بک من عذاب القبر ومن عذاب جہنم ومن فتنۃ المسیح الدجال ومن فتنۃ المحیا والممات۔ میرے پیغمبر چار دعاواں اپنی ہر نماز کریا کرتے سن، عرشاں والیا میں محمد نو قبر دے عذاب تو بچا لے، اللہ مینو عذاب قبر تو محفوظ فرما لے، اللہ مینو جہنم دے عذاب تو بچا لے، اللہ مینو دجال دے فتنے تو محفوظ فرما لے، اللہ زندگی دے موت دے فتنے تو محفوظ فرما لے۔ ایک تے میرے پیغمبر عذاب قبر دے پناہ منگیا کرتے سن، اور دوسرا میرے نبی موت دے ویلے دیاں بے ہوشیاں ایمان دی ثابت قدمی دا سوال کریا کرتے سن۔ میرے پیغمبر دعا کریا کرتے سن، اللہم اعنی فی سکرات الموت و غمرات الموت، اے اللہ میری موت دیاں بے ہوشیاں دے اندر مدد فرما،
اللہ موت دیاں سکرات الموت موت دیاں بے ہوشیاں چ میری مدد فرما، اللہ موت دیاں سختیاں چ میری مدد فرما۔ اما جی عائشہ صدیقہ کہو رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے میرا خیال ہے سی کہ موت ویلے سختی صرف بے ایمانہ کافراں مشرکاں نال ہی ہوندی ہے، پر جدوں میں اپنے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اپنی گود دے اندر لٹایا ہوا ہے اور میرے پیغمبر دیاں آخری گھڑیاں نے روح پرواز ہو رہی ہے، تے جیڑی تکلیف جیڑی مصیبت جیڑی پریشانی میں نبی پاک دے اندر دیکھی مینوں یقین ہو گیا، تو بعد مینوں پتہ لگ گیا کہ موت دیاں بے ہوشیاں تے موت دیاں سختیاں صرف کافراں واسطے نہیں، صرف بے ایماناں واسطے نہیں، صرف مشرکاں واسطے نہیں، صرف منافقاں واسطے نہیں، بلکہ جیڑیاں سختیاں تے تکلیفاں نے تے مومناں نوں وی ہوندیاں نے۔ اور جے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم موت دیاں بے ہوشیاں جے تکلیفاں تو نہیں بچ سکے تے دس میں تے تو کس باغ دی مولیاں؟ تے میرے نبی دعا کی کرتے سن اللہ موت دیاں سختیاں چ میری مدد فرما۔ اور مدد کیڑی گل دی؟ جدوں بندے نو تکلیف پہنچ دیئے تے بندے دے ہوش و حواس کھو جاندے نے، انجی ہوندا ہے۔ جدوں بندے نو غم آوندا ہے تے غم وچ دماغ کم کرنا چھڑ دیندا ہے، جدوں بندے نو دکھ پہنچدا ہے دکھ وچ اے دے ہوش و حواس گم ہو جاندے نے، بندے نو پتہ نہیں لگدا میں کی پیا آنا وا، پتہ نہیں لگدا میں کی پیا بولنا وا۔ اللہ اس تکلیف دے اندر جدوں روح نکلنی ہے بڑی تکلیف دا عمل ہے، اللہ اس ویلے میری مدد کر کے میرے منہوں گل نکلے تے اللہ ایمان والی نکلے، اللہ کوئی پیڑا کلمہ اس ویلے میرے منہ نہ نکل جائے۔ اس تکلیف دے عالم دے اندر، اس جناب غم دے عالم دے اندر، اس مصیبت دے وقت دے اندر میرے منہ کوئی پیڑا جملہ نہ نکل جائے کدھر میری ساری زندگی دے کیتیاں تے پانی نہ پھر جائے۔ ایک سچا واقعہ ہے، ایک حافظ قرآن، اللہ ایمان دے ثابت قدمی عطا فرما، اللہ ایمان دے قسم اللہ دی دعا کریا کر میرے نبی کریا کر دے سن، اللہ ایمان دے ثابت قدمی عطا فرما۔ ایک حافظ قرآن جدو او دے آخری وقت سی آخری لمحات سن تے انہوں کسے نے نا او کو دین والا بھی کوئی شدائی پاگل ہی سی چلائی سی تے انہوں جا کے نا قرآن جا پڑھاندہ ہے، آندہ لے قرآن پڑھ تو حافظ قرآن ہے، قرآن پڑھ، ہاں قرآن پڑھایا یا انہوں آندہ تو قرآن پڑھ تے او پتہ نہیں اس ویلے کیڑیاں تکلیفاں سی، پتہ نہیں اس ویلے او دے نال کی بندی سی پئی، او دے منہ نکل گیا چھڑ دے پرا لے جا قرآن نو، اج تک میں نے قرآن نے زندہ کی ہے، اینا جملہ کیا تے نال ہی موت واقع ہو گئی اور برباد ہو گیا، آخرت تباہ ہو گئی۔ اسے لئے میرے نبی نے آکھیا جدو کوئی مرن والا ہوئے نا او دے کول بے کے لکنو موتاکم لا الہ الا اللہ، کول بے کے تے لا الہ الا اللہ دی تلقین کریا کرو۔ کی کریا کرو؟ تلقین۔ تلقین کیویں کرنی ہے؟ پڑھ لا الہ الا اللہ، جی میں کئی شدائی لگ پیندے نے کول بے کے، پڑھو بزرگو لا الہ الا اللہ، پڑھو بزرگو لا الہ الا اللہ، نہیں انج نہیں، فرمایا کول بے کے اچھی آواز نال پڑھ تاکہ تیری آواز سن کے او دی زبان تے جاری ہو جائے۔ جدو بندہ کوئی سندا ہے تے زبان تے کلمے جاری ہو جاندے نے نا، اس واسطے کول بے۔ میں ایک واقعہ پڑھیا، ایک محدث وقت بہت بڑا اپنے وقت دا محدث دنیا تو جا رہے ہیں، او دے شاگردوں بھی بڑے محدث نے کول بیٹھے نے تے آخری لمحات نے آخری ساواں نے موت دیاں بے ہوشیاں تاری ہو رہی نے تے شاگرد آندے نے استادیاں دے منہ تے کلمہ کیویں چلائیے کیویں جاری کروائیے تے ایک شاگرد آندا ہے میں تیرے دوجے نوں آندا میں تیرے کولوں ایک سوال کرنا تے استاد اور ہی سنن گے تے امید ہے انہاں دی زبان تے کلمہ جاری ہو جائے گا تے ایک شاگرد آندا ہے او یارو فلانی حدیث ہے نا وہ جیڑی فلاں سند دے نال ہوندی ہے جدے اندر نبی پاک علیہ السلام دا فرمان ہے کہ لقینوا موتاکم لا الہ الا اللہ، ہیں جی وہ کس طرح کر کے سند ہو دیا فلانی ہے کہ فلانی ہے؟
تے استاد اور کول نیم بے ہوشی دی عالم دے اندر نے بھئی آئی اللہ دے ولیاں دی نشانی، رب دے بندیاں دی نشانی، کتاب و سنت دے پہرے داراں دی نشانی۔ اللہ انہاں نو آخری لمحات دے اندر بھی کتاب و سنت نہیں ہو بھلن دیندا۔ اللہ دنیا دیاں ساریاں گلاں بھلا دیندا پر قرآن نہیں بھلن دیندا، نبی دی حدیث نہیں بھلن دیندا۔ اے دوویں شاگرد آپس وچ تکرار پہ کردے نے تے مقصد استاد نو سنانے تے استاد اور اکھاں کھول چھڑدے نے تے فرماندے نے ٹھہرو میں تانوں اے حدیث سنانا تسی غلط پہ پڑھدے ہو۔ استاد نے ساری سند بیان کی تھی تے سند بیان کر کے اگوں متن پہ بیان کردے نے لکنو موتاکم لا الہ الا اللہ، انہیں جملے آکھے تے روح پرواز کر گئی۔ اور لوگوں لا الہ الا اللہ تے جدی موت واقع ہو گئی ہو دی اگلیاں منزل آسان ہو گئی تے جدی گانے سندیاں موت آ گئی، جدی پگڑے پاندیاں موت آ گئی۔ کلپ چل دے نا نیٹ دے اتے تے اللہ دی قسمیں ویکھ کے لو کھڑے ہو جاندے، لو کنڈے جسم کمبن لگ پیندا۔ اللہ جے ہو جا معاملہ ساڈے نال بن گیا تے کی بنے گا؟ ایک بی بی ڈانس بھی کر دیئے تے کر دی روح بہت پرواز کر گئی اور تھی ڈک کے مر گئی۔ ایک بی بی انٹرویو دے رہی ہے، ادھا لباس پایا ادھا ننگا جسم انٹرویو دے رہی ہے تے اتھے ہی انہوں جناب موت واقع ہو گئی۔ اب پچھلے جناب پاکستان دے اندر ایک جناب او بی بی کسے ترنے دے اتے بہ کے تے ترجمانی بھی کر دی سی اتو ڈگی تے جناب اتھے ہی مر گئی۔ ہیں جی کوئی ڈانس کردہ مرد ہے، کوئی پنگڑے پاندہ مر جاند ہے، کوئی جناب گالاں کردہ مر جاند ہے، کوئی بکواس کردہ مر جاند ہے، کوئی گانے سندہ مر جاند ہے، کوئی فلمہ ویندہ مر جاند ہے، کوئی بدکاریاں کردہ مر جاند ہے۔ آج جدو پچھے 2005 میں زلزلہ آیا سی، جدو بالا کوٹ سارا تباہ ہو گیا سی، جدو ملبہ چکیا گیا تے ننگے بندے تے بیبیاں ملبے چو نکلے اور لوگوں جیڑا بے حیائی کردہ مر جاند ہے میں کمیں آکھاں کہ دیاں اگلیاں منزلہ سوکھیاں ہو جان گیاں۔ نبی پاک نے فرمایا جس عمل تے موت واقع ہوندی ہے او دے تے حشر ہوئے گا، جس عمل تے موت ہوندی ہے حشر او دے تے ہوئے گا۔ ہن ذرا غور کر ہاں ساڑیاں موتاں کیویں واقع ہوندیاں، اس لئے دعا کریا کر، میرے نبی دعا کر دے اللہ موت دئی تے ایمان تے عطا فرمائے۔ بھئی یارو امام الانبیاء حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نالو ود کے کوئی بندہ نیک صالح مومن متقی پرہیزگار ہو سکتا ہے؟ ہو سکتا ہے۔ نبی پاک نے خود فرمایا انی اخشاکم و اتقاکم للہ، میں تو آٹے سارے وچوں اللہ کو ڈرنا لا بھی چوکھا ماں تے متقی تے پرہیزگار بھی چوکھا ماں۔ کوئی دنیا دا بندہ میرے نال اس چیز دا مقابلہ نہیں کر سکتا، میں جنہ رب کو ڈرنا جنہ تقوی میرے دل وچے، اس دے باوجود میرے نبی ایک ایک مجلس وچ 100 واری آندے سن استغفر اللہ ربی من کل ذنب واتوب الیہ، استغفر اللہ واتوب الیہ۔ میرے نبی ایک ایک مجلس وچ 100 واری استغفار کردے سن، اور جدوں میرے پیغمبر دعا کر دیتے آندے اللہم من احییتہ منا فاحیہ علی الاسلام ومن توفیتہ منا فتوفہ علی الایمان۔ اللہ جنی دیر زندگی ہے اسلام تے زندہ رکھی ہیں، اللہ محمد نو جدوں بھی موت دے میں ایمان دی حالت میں عطا فرمائی۔ اور میرے نبی رب کو دعاواں کرتے نے اینے متقی ہو کے اینے پرہیزگار ہو کے اللہ محمد نو موت دیں تے ایمان ہوتے دیں تے دس میرے نبی دے مقابلے وچ میری تیری کی حیثیت ہے؟ اور سانو تے چوکی دعا کرنی چاہیے اللہ موت دیں تے ایمان دی حالت وچ عطا فرمائی، موت دیں تے اللہ قرآن پڑھ دیاں دیں، اللہ موت دیں تے تیرے نبی دی حدیث سن دیاں سنا دیاں دیں، اللہ موت دیں تے نماز دی حالت وچ دیں۔ میں نو یاد آگا میرے ایک شیخ حضرت مولانا خواجہ قاسم رحمت اللہ علیہ نماز جمعہ دی پڑھا رہے نے
تے تشہد دی حالت وچ بیٹھے نے تے روح پرواز کر جاندی ہے۔ اللہ اللہ ویانی رب دے ولی جنہ دیاں موتاں ہوندیاں نے تے نماز پڑھدے ہوندیاں نے۔ اللہ سانو بھی چنگی موت نصیب فرمائے، اللہ سانو بھی نیک موت عطا فرمائے۔ نبی پاک نے اپنا چہرہ مبارک اٹھایا، فرمایا اللہ کو عذاب قبر تو پناہ منگیا کرو۔ تے نبی پاک دے صحابہ انج بیٹھے نے سامنے جویں سراں تے پرندے بیٹھے نے، جے سر لایا تے پرندہ اڑ جائے گا۔ اے ادب سی، اے احترام سی، اے صحابہ دا طریقہ سی کتاب و سنت نو سمجھن تے سنن واسطے انج صحابہ متوجہ ہو کے بیٹھے سن۔ میرے تواڈے وانگوں نہیں کدی باسیاں لے رہے نے، کدی سر سٹ رہے نے، کدی سو رہے نے، کدی ڈھول آ رہے نے۔ اللہ سانو بھی صحابہ دا طرز عمل اپنان دی توفیق عطا فرمائے۔ سانو تے قرآن دی سننا پے جائے تے ساریاں تھکاوٹاں ہی نہیں لیندیاں۔ میرے نبی دے صحابہ انج چکنے ہو کے بیندے کہ جس سر ہلایا تے پرندہ نہ اڑ جائے۔ صحابہ متوجہ ہو گئے تے میرے پیغمبر فرماندے نے میرے صحابہ جدو کوئی مومن آدمی، کوئی مسلمان بندہ، کوئی اللہ دا متقی پرہیزگار بندہ دنیا تو جان لگ دے، فرمایا اے دے دنیا دا آخری دن ہوندا ہے اور اے دی آخرت دا پہلا دن شروع ہون والا ہوندا ہے۔ تے میرے پیغمبر فرماندے نے فرشتیاں دی ایک جماعت آ جاندی ہے آسماناں تو، بولو کون؟ فرشتیاں دی ایک جماعت آ جاندی ہے۔ اے جماعت آ کے اے دے چار پائی دے دوالے دے بستر دے دوالے سارے بہ جاندے نے۔ تے نبی پاک فرماندے نے جڑے کول بیٹھے نے انہاں نوں نہیں دسدے، پر اے جڑا مرن والا ہے اینوں اے دسدے نے پے۔ تے جڑا مومن انسان ہے نا، جڑا متقی پرہیزگار بندہ ہے، اے دے کول جڑے آندے نے انہاں دا منظر پتہ کی ہوندا ہے؟ جی اللہ دے رسول فرمایا انہاں دا چہرہ بڑا ہی خوبصورت، رنگ گورا چٹا تے اکھاں انہاں دیاں بڑی خوبصورت، چہرے تے مسکراہٹ تے بشاشت، ہس دے آندے نے پے، بڑے حسین و جمیل فرشتے آ رہے نے۔ تے ویکھن والا جدوں انہاں دیاں شکلاں ویندا ہے اے دے دل نو سکون ملدا ہے، آن والے چنگے نے، لگدا ہے گل بن گئی ہے، آن والے چنگے نے، لگدا ہے گل بن گئی ہے۔ ہن کوئی آکھے او مولوی جی اسی نہیں مانتے تہاڈیاں گلاں، اورے کتھوں تسی بیان کردے ہو؟ میں انا مناظریاں دی لوڑ کوئی نہیں، مبالغیاں دی لوڑ کوئی نہیں، رولا پان دی لوڑ کوئی نہیں۔ چودھری تو نہیں مندا، اے میں نہیں مندا۔ میں آگیا کوئی گل نہیں، سال 6 مہینے 2 مہینے 4 سال 10 سال کنی کو دیر جی لیں گا تے جدوں مرے گا سائیں تینوں آپ ہی منا لیں گے۔ جدن مرے گا سائیں تینوں تے او جدوں منان گے پھر تیرا منیا فائدہ دینا۔ اس ویلے آکھے نا میں من گیا، ادو نہ ظالمہ من گیا۔ جدوں منن دا ویلا سی ادو منیا نہیں، آج آندا من گیا۔ جدوں فرعون لگا نا گوتے کھان، لگا ڈبن فرعون تے آندا آمنت برب ہارون و موسیٰ، ہاں میں جیڑی گل دا انکار کردا رہا آج تے روز روشن دی طرح سارا معاملہ واضح ہو گیا ہے۔ میں ہارون تے موسیٰ دے رب تے ایمان لے آیا۔ جبرائیل علیہ السلام نے دریا وچوں گاب کڈ کے منہ وچ تن چھڑی، ظالما ہون ایمان لے آیا ہے۔ اللہ آلآنا وقد عصیت قبل وکنت من المفسدین، ہون ایمان لے آئے اے تو پہلا نافرمانی کرتا رہے ہے، فساد کرتا رہے ہے، ساڑھے نبیاں دے پیچھے دوڑا لاندا رہے میں مار چھڑنے تے ہون ڈبن لگے تے ہون آندہ میں ایمان لے آیا، ہون تیرا ایمان لے ہونا فائدہ دینا۔ جدوں آ جاندے نے نا سائیں ادو آکھے نا میں ایمان لے آندا ہے، آندے نہیں ہون گل نہیں بننی، یہ تو پہلا موقع سی۔ نبی پاک فرماندے نے ویندا ہے خوبصورت چہرے نے، شکلاں بڑیاں چمک رہیاں نے، ہسدے آ رہے نے فرشتے تے آندا خیر صلی یہ دوالے آ کے بہ جاندے نے، حتیٰ کہ تھوڑی دیر گزرتی ہے ملک الموت آ جاندے، حتیٰ جاء ملک الموت، جیڑے فرشتے دی اللہ نے ڈیوٹی لائیے نا ایدی روح تو قبض کرنی ہے، وہ بھی آ جاندے، اے دے سر دے کول بہ جاندے، اے دے سر دے کول بہ جاندے، کدے سر دے کول
مومن دے سر دے کول بہ جاندا ہے، مسلمان دے سر دے کول بہ جاندا ہے تے پتہ کی آندا ہے؟ اللہ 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 کرے یہ آواز سانو بھی سنائی دے وے، اللہ کرے اور مرنا تے ہے ہی ہے، تو آمین نامی آگ تو مرنا ہی مرنا ہے، تو لکھ جتن کر لے تو مرن تو بچ نہیں سکتا۔ دعا کر اللہ جدو میری موت دا ویلا آئے نا تے فرشتے دی آواز میرے کان چ پوے، کیڑی؟ یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اے فرشتہ آواز دیندہ ہے کول بہ کے، اے نہیں آندا حاجی جی، اے نہیں آندا صوفی جی، اے فرشتہ نہیں آندا مولوی جی، فرشتہ نہیں آندا بٹ صاحب، فرشتہ نہیں آندا راجپوت رانا جی، فرشتہ نہیں آندا چودھری جی، بلکہ فرشتہ کی آندا ہے جے بندہ نیک ہوئے تھے آندا یا ایتھا النفس المطمئنہ، اے مطمئن روح، اے مطمئن روح، اے پرسکون روح۔ اونا فرشتیاں نو ویکھ کے تے مومن دی روح ہی پرسکون ہوندی ہے۔ اے پرسکون روح، اے مطمئن روح، اخرجی الی ربک راضیۃ مرضیہ، نکل اپنے رب دی طرف، تیرا رب تیرے تے خوش تے راضی ہے تے تینوں بھی خوش کر دے گا۔ نبی پاک فرماندے نے روح ایک گل سن کے نا جسم وچوں انج نکل دیئے جویں بھریا مشکیزہ پانی دا لٹا کے منہ کھول دیو تے جویں او دے چوں پانی تیز رفتاری نال نکل جاندا ہے، انج مومن دی روح فٹافٹ جسم وچوں نکل جاندی ہے۔ اللہ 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 سانو بھی مومنہ والی موت عطا فرما۔ تے اے جڑے فرشتے آئے نا پہلا انہاں دے کول ایک کفن ہے، معہم کفن من اکفان الجنہ، انہاں دے کول ایک کفن ہے، صحیح مسلم دی روایت دے لفظ فرمایا اس کفن وچوں خوشبو کیویں ہوندی ہے کریح المسک، جویں کستوری دی خوشبو ہوندی ہے۔ تو ہاں کدی کستوری ویکھی ہے؟ نہیں ویکھی، تو ہاں اصل کستوری نہیں ویکھی، تو ہانوں کی پتا کستوری دی خوشبو؟ تسی تے کستوریاں ویندے ہو جیڑیاں 500,000 دیاں ملدیاں نے ہیں، آ کستوری اصل جیڑی جے نا اصل کستوری اس ویلے 1.5 لاکھ روپیہ تولا ہوئی ہے، ایڈی مہنگی کستوری ہے اصل کستوری۔ تے اصل کستوری بندے نے پھڑی ہوئے تے دل کرے پوری مسجد خوشبو پھیلی ہوئے، ایڈی کمال کستوری اے دنیا دی کستوری ہے۔ تے جیڑی جنت دی کستوری ہے دنیا دیاں ساریاں کستوریاں مل کے جنت دی کستوری دا مقابلہ نہیں کر سکدیاں۔ فرمایا اس کفن وچوں کستوری دی خوشبو ہوندی ہوئے گی۔ اللہ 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 سانو بھی وہ کفن نصیب فرما۔ یہ روح قبض کر کے تے روح کفن وچ فرشتے لپیٹ لیندے نے، ہونے نہ فرشتیاں دا آسمان وال سفر شروع ہو جاندا ہے۔ رستے دے اندر فرشتیاں نال ملاقاتاں ہوندیاں نے، آندے نے کنوں لے کے جا رہے ہو؟ تے نبی پاک فرماندے نے بڑا سونا نہ لے کے آندے نے فلان ابن فلان، اے فلان بندہ رب دا تے او دا پتر فلان سی لے کے جا رہے ہیں۔ تے جدو آسمان تے پہنچ دے نے دروازے تے دستک دیندے نے اہلم و سہلن آکھیا جاندا ہے، دوجے آسمان تے اہلم و سہلن، تیجے تے اہلم و سہلن، 7 آسماناں تو اُتے اس مومن دی روح لے جائی جاندی ہے۔ تے جدو رب دے کول پیش ہوندی ہے تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے، اللہ فرماندے نے اے میرے فرشتیو اکتبوہ فی علیین، اے دا نام علیین وچ لکھ دیو۔ علیین دا کی مطلب ہے؟ جنتیاں دے رجسٹر وچ دا نام لکھ دیو۔ اینو آلے واپس لٹا دیو قبر وچ، اساں کوئی سوال کرنے نے۔ روح آ گئی واپس قبر دے اندر، عالم برزخ دے اندر۔ کئی لوگ آندے نے آ جڑا مٹی دا ٹویا کڈنے اے دے وچ ہی سارا کچھ ہوندا ہے، او اے دے تو نہیں ہوندا، او عالم برزخ ہے، اونوں قبر آکھیا گیا ہے۔
وہ جے کوئی شیر دے ٹھڈ وچ ٹر جاندا تے وہی وہ عالم برزخ ہے، جے کوئی مگرمچھ دے پیٹ وچ جاندا ہے وہی وہ عالم برزخ ہے، جے کوئی کسی مچھلی دے پیٹ وچ جاندا ہے وہی وہ عالم برزخ ہے، جے کوئی جناب پانی وچ بہ جاندا ہے وہی وہ عالم برزخ ہے، جے کسی جانور دے پیٹ وچ ٹر جاندا ہے وہی وہ عالم برزخ ہے، جے مٹی دے ڈھیر ٹر جاندا ہے تے وہی وہ عالم برزخ ہے۔ عالم برزخ دے اندر آن والے آ جاندے نے، اٹھا کے بٹھا لیندے نے، کنوں مومن نو گل مومن دی ہو رہی ہے، مومن نو اٹھا کے بٹھاندے نے تے نبی پاک فرماندے نے دے سامنے منظر انج نظر آندا ہے جویں سورج ڈوبدا ہے پیا، سورج غروب ہو رہا ہے، اے اٹھدیاں سار آندا فرشتے اوپر، فرشتے نہیں آندا پراں ہو جاؤ میری اثر جاندی ہے، مینوں نماز پڑھ لین دیو، میری اثر پئی جاندی ہے مینوں، تے جن نے کدی پڑھی ہوئی نہیں، جن نے نماز اثر دی پڑھنی ہوئی نہیں، جن نے زہر فجر مغرب عشاء پڑھنی ہوئی نہیں، ایمان نہ دسو انہوں وہ منظر نظر آئے گا؟ ہاں کوئی نہیں نا، کوئی نہیں نظر آنا۔ یہ نظر کنوں ہونا؟ جنہوں دنیا کی عادت پئی ہوئے گی، وہ عادت پئی ہوئے گی تو اگے بھی کم بنے گا نا، یہ تھے عادت ہی کوئی نہیں نماز دی تے اگے کی بنے گا؟ یہ آندہ پرا ہو جاؤ مینوں اثر پڑھ لین دو، میری اثر جاندی ہے بھئی، وہ آندے نے ٹھہر جا جیڑیاں پڑھ کے آیا انہوں دا جواب دے نہیں، یہ کوریج آیا ہے تو آندہ اچھا سوال کرنا آئے ہو کرو سوال، آندے نے مر ربو کا، تے جنہیں رب دی منی ہے دنیا چ رب دا ہو کے رہے ہے وہ آکھے گا آٹومیٹکلی وہ زبان تے جاری ہو جائے گا ربی اللہ، میرا رب اللہ۔ انہاں کہنا اچھا دوجا سوال ما دینو کا، اور قانون کیڑا منیا صحیح، اصول کیڑا منیا صحیح، زندگی کیڑے قانون تے گزار کے آئے ہیں؟ وہ آکھے گا دینی الاسلام، میں زندگی گزاری تے کدے مطابق، تے آج تے کئیاں مسلمانوں اسلام چنگا ہی نہیں لگدا، اسلام دی مخالفت چ بیچارے مولویاں نو گالاں کڈدے نے، ہاں جی گالاں مولویاں نو کڈدے نے، اصل وچ غصہ اسلام تے ہوندا ہے، اصل وچ برا بھلا اسلام نو کہنا چاہ رہے ہوندے نے تے اسلام دا نام تے لے نہیں سکتے، پھر مولویوں نو گالاں کڈدے نے، مولوی یہ ہے، مولوی وہ ہے، مولوی ایسے، مولوی ویسے۔ کوئی گل نہیں، اساں بھی جانا ہے تم ہی جانا ہے، نہ اساں ایتھے بہ رہنا نہ تم ایتھے بہ رہنا ہے، اگے اللہ دی رحمت نال نتارے ہو جانے نے، سانو تے گسا ہی کوئی نہیں، ہور گالاں کٹ، ہور مندا بول، آج گو تے گو دا میدان، اج مر گیا تے کل نتارے ہو جانے نے، پریشانی والی کیڑی گل ہے؟ ما دین کا، اور قانون کیڑا منیا ہی؟ یہ مومن آندا ہے دینی الاسلام، میں تے اسلام منیا، آندے نے اچھا ما تقول فی ھذا الرجل الذی بعث فیکم، میں ایک نبی تواڈے اندر بھیجیا سی، اس نبی دا کی تے کیڑے نبی نو منے او دے بارے تیرا کی خیال ہے؟ تے آندا ہوا محمد الرسول اللہ، جیڑا تو بھیجیا سی میں انہوں منیا سی، صرف منہ زبانی نہیں سی منیا، عملی بھی منیا سی، او دا نام محمد الرسول اللہ ہے صلی اللہ علیہ وسلم۔ اللہ اے فرشتے آکھن گے اچھا اے دس تینوں انہاں گلاں دا پتہ کتھوں لگا، تینوں انہاں گلاں دا پتہ کتھوں لگا؟ اے آندا قرات کتاب اللہ و سمعتہ، مولویاں دا فائدہ ویکھو ذرا دھیان کریا جے، قرات کتاب اللہ و سمعتہ، میں اللہ دا قرآن پڑھیا تے جے میں پڑھن جوگا نہیں سا تے مینوں سنان والے آئے میں انہاں کولوں سنیا، میں پڑھیا تے میں سنیا تے مینوں پتہ لگا میرا رب اللہ، میرا دین اسلام ہے، میرے نبی، اور تانوں میں دسیا کہ نہیں دسیا؟ تانوں میں دسیا نا کہ کائنات چ رب تے الہ کنے نے؟ سارے نہیں بولے، جنہاں نو دسیا بولو کنے نے؟ او کون ہے؟ گواہ رہا جی میں تانوں دسیا ہے، میں تانوں دسیا ہے نا کہ جس دین تے کامیابی ملنی ہے وہ دین صرف اور صرف اسلام ہے، دسیا کہ نہیں دسیا؟ میں تانوں دسیا ہے نا
اگر کامیابی ملنی ہے تے آمینہ دے لال محمد دی تابعداری وچ ملنی ہے. دسیا کہ نہیں دسیا؟ گواہ رہا جے. یہ پوچھیا جانا تواڈے کولوں تو ساں آکھنا کہ رات کتاب اللہ وسمعتہ. اللہ تیرا قرآن پڑھیا تے سنیا تے آسمان تو آواز آئے گی میرے فرشتے او صدق عبدی. سارے جواب ٹھیک نے دے، کامیاب ہو گیا ہے، پاس ہو گیا ہے. اللہ اللہ تے فرمان گے اللہ دی طرف اعلان ہوئے گا اے دے تھلے جنت دا بستر بچھا دے ہو، اے دے اتے جنت دا اوڑنا دے دے ہو، اے دے واسطے جنت دی کھڑکی کھول دے ہو، جنت دیاں خوشبوواں ہون، ہواواں ہون، اے دی نگاہ نو حد نگاہ تک وسیع کر دے ہو. تے نال یہ نوا کیا جائے گا نم کا نومت العروس. سو جا جی میں پہلی رات دی دلہن سوندی ہے، سو جا جی میں پہلی رات دی اوے اونوں او دے خامن تو علاوہ کوئی دوجا جگاندا نہیں. تم ہی سو جا تینوں بھی کل قیامت نو میں ہی جگاواں گا، میرے تو پہلا تینوں کوئی جگائے گا نہیں. اللہ سانو بھی یہ وعدہ نصیب فرما. تے جیڑا دوجا بے ایمان ہے، فاسق فاجر کافر منافق بے ایمان، فرمایا اے دے واسطے جڑے فرشتے آندے نے، اے دے واسطے پوری جماعت آندی ہے. اکھاں نیلیاں چہرے سیاہ، اکھاں نیلیاں چہرے کالے تے نتھنے نک دے غصے دے نال پھل دے نے پے. غصہ چڑھیا ہے، غضب تے قہر انہاں دے چہریاں دے اوتے برس رہے تے اے جدوں اوندے نے ویندے پیا تینوں ویندیاں ہی پتہ لگ جاندا ہے کم میرا خراب ہو گیا ہے. اے جڑے مینوں لین آئے نے نا، اے دس دے نے پہ کم میرا، اے دے دوالے آ کے بہ جاندے نے. پھر تھوڑی دیر نو ملک الموت آ جاندا ہے تے اے بھی آ کے دے سرانے بہ جاندا ہے تے پتہ کی آندا ہے؟ پہلے نو آواز کیویں ماری سی؟ یا ایتھا النفس المطمئنہ. حدیث وچ لفظ نے ایتھا النفس الطیبہ، اے پاکیزہ روح. اللہ اللہ ساڑیاں روحاں نو بھی پاک کر چھڑے. تے جیڑا دوجا بے ایمان مرن لگا نا، اینو آ کے فرشتہ آندا ہے ایتھا النفس الخبیثہ، او خبیث روح نکل. او دے لہجے وچ اتنا قہر تے غضب ہوندا ہے. حدیث وچ ہوندا ہے روح جسم وچ پھیل جاندی ہے، روح جسم وچ یہ مینوں کون کڈن آ گیا پھیل جاندی ہے. پھر فرشتہ زبردستی او دی روح نو کھچدا ہے. نبی پاک فرماندے نے جدوں روح دی زبردستی کھچدا ہے اے دا جسم انج تار تار ہو جاندا ہے کہ جویں کپڑا گل سٹو کسے جھاڑی دے اوتے کنڈیاں دے اوتے تے اونوں کھچو جویں کپڑا کنڈیاں نال اڑ کے تار تار ہو جاندا ہے، ایویں اس بے ایمان دا جسم تار تار ہو جاندا ہے. زبردستی ادی روح نو قبض کرتا ہے. اور دنیا تے یاشیاں کرنا لے ہو، لوگاں دیاں عزتاں نال کھلواڑ کرنا لے ہو، لوگاں دے اوتے تنقید کر کے انہاں دیاں عزتاں نو پمال کرنا لے ہو، تکبر تے غرور کرنا لے ہو، رب تے بندیاں دے اوتے اپنے آپ نو خدا بنان والے ہو. اللہ کولو ڈر جاؤ. اے دی روح قبض کر دے تے جڑے فرشتے پہلا آئے نے انہاں دے کول کفن ہے. فرمایا جہنم دا کفن لے کے آئے نے. کیویں دا؟ ٹاٹ کھردرا ٹاٹ لے کے آئے نے. تے اے دے وچوں انج دی بو آندی ہے کہ دنیا دے سارے مردار مل کے بھی اس بو دا مقابلہ نہیں کر سکتے. میں حدیث وچ پڑھیا ہے میرے پیغمبر حدیث بیان کردیاں جے کپڑا نک تے رکھ لیا، فرمایا ایڈی گندی بو آندی ہے کہ دنیا دے سارے مردار مل کے اس بو دا مقابلہ نہیں کر سکتے. یہ کون جا رہا ہے؟ دنیا دا فنے خان جا رہا ہے، چودھری جا رہا ہے، بڑا بڑا بدماش جا رہا ہے، یہ جا رہا ہے جدے کو لوگ ڈرتے سن، یہ جا رہا ہے جدے کو لوگاں دیاں عزتاں محفوظ نہیں سن، جدے کو لوگاں دے مال محفوظ نہیں سن، جدے کو لوگاں دی آبرو محفوظ نہیں سی، وہ جا رہے ہیں.
یہ لپیٹ لیندے نے کفن دے اندر، پیچھے پہ مولوی گٹکاں سڑتے ہیں، بخشوان لگے ہیں، چودھری بخشوان لگے ہیں، اور سائی آندے نے جنیاں مرضی گٹکاں سٹو، اسے چول نے ککھ نہیں کیتا، تو آڈا گٹکاں پڑھنا فائدہ ہی کوئی نہیں دے نا، انہیں کچھ کیتا ہوندہ نا تے پیچھے تسی کو دعا شوا کر دے کو تکا لگ جاندہ، انہیں چول نہیں ککھ نہیں کیتا، انہیں کو بال جا کے پیپر چٹا ہی دے کے بھائی خالد صاحب آ جائے، چٹا پیپر تے او دے تو ہن 100/100 نمبر کیویں ممتحن لائے، بھاویں 50 لاکھ روپیہ بھی دیو ہاں، انہیں آکھنا چول نے کچھ کیتا ہوندہ، مرزا صاحب اس بدبخت نے کچھ کیتا ہوندہ تے چلو کو میں بھی کو 2 لفظ نال جوڑ کے تے نمبر دے چھڑ دا، پیپر ہی چٹا دے گیا ہے، نمبر کا دے دیا، لپیٹ کے لے جاندے نے، رات اندر فرشتیاں نے ملاقات ہوندی، آندے نے کنوں لے کے آ رہے ہو؟ آندے نے فلان خبیث ابن فلان خبیث، فلان خبیث دا پتر فلان خبیث لے کے آ رہے ہیں، ایڈا ظالم ہے، پیو نو بھی گالاں پوا رہے ہیں، پیو نو بھی نال بدنام کر رہے ہیں، فلان خبیث بن فلان خبیث نو لے کے آ رہے ہیں، تے جدو آسمان دے قریب پہنچتے نے، دروازے تے دستک دیندے نے، تے اگو آواز ہوندی لا تفتح لهم ابواب السماء ولا يدخلون الجنہ حتى يلج الجمل في سم الخياط وكذلك نجزي المجرمين۔ اور آن والے ہو سن لو، ایڈا کافر ہے، ایڈا جھوٹا بے ایمان ظالم ہے، اے دے لئی آسمان دے دروازے نہیں کھولے جان گے، انہوں جنت وچ داخل نہیں کیتا جائے گا، اونی دیر تک مشرک جنت وچ کافر داخل نہیں ہو سکے گا، حتی یلج الجمل فی سم الخیاط، جدو تک اونٹ دن، جدو تک سوئی دے نکے وچوں اونٹ نہیں گزر جاندہ، اور نہ سوئی دے نکے وچوں اونٹ گزرنا، نہ کافر تے مشرک نے جنت وچ داخل ہونا۔ لے جاؤ انہوں واپس، اللہ کتھے لے کے جائیے؟ فرمایا انہوں اسفلین میں جو چھوڑ دیو، ثم رددناہ اسفل سافلین، انہوں چھوڑ دیو اسفلین، کی اسفلین؟ جتے جہنمیاں دے رجسٹر نے، جتے جہنمیاں دے نام نے، اوتھے دا بے ایمان دا نام لکھ دیو، تے واپس انہوں قبر لے جاؤ، سوال کرنا ہے، آ گیا، اٹھا کے بٹھاندے نے، سائیں اٹھو بھائی جواب دے، آندھا کی جواب لینے؟ آندھا نے من ربو کا، من ربو کا، تے اگو پتہ جواب کی آندھا ہے؟ ہا لا ادری، ہائے مینوں تے ساری عمر پتہ ہی نہیں لگا میرا رب کون ہے۔ لوکی دس دے سن تے آندھا سی یہ تے وہابی ہوندے نے، اینا دی نہ سنے آجے تے وہابی دے، یہ تے ولیاں دے منکر جے۔ اوہ اسی ولیاں دے منکر نہیں، اسی آنے ولی نو ولی من خدا نہ بنا، ولی نو ولی من خدا نہ بنا، خدا خدا ہے، مصطفیٰ مصطفیٰ ہے، ولی ولی ہے۔ مر رب کا، رب کون ہے؟ آنتا منو تے پتہ ہی نہیں۔ اچھا ماں دینوں کا، دین کیڑا منے آئی؟ اندھے ہا لا ادری، نہیں پتا میرا دین کیڑا ہے۔ اندھے نے ماں تک ایتھے بڑا بنیا پھر دا معاشق رسول ہاں، میں محب رسول ہاں، عاشق رسول ہاں، عاشق رسول ہاں، پانگ دا سوٹا لایا دے عاشق رسول ہاں، میں عرینو منن والا۔ اندھے نے ما تقول فی هذا الرجل الذی بعث فیکم، اور جن نبی بنا کے بھیجیا سی منے آئی کہ نہیں منے آئی؟ کنوں منے آئی؟ تے اگو آندہ ہا لا ادری، ہائے مینوں تے پتہ ہی نہیں میرا نبی کون ہے۔ مک گیا کم، اور رولا مک گیا، انہیں پتہ کیا کھنے؟ اور ظالم ما تلیتا وما دریتا، وہ ایڈا ظالم ہے، نہ آپ پڑھے آئی نہ کسے کو معلوم کیتا ہی،
معلوم کتوں کرنا سی؟ جمعہ پڑھنا ہونا 1:30 بجے، جب مولوی تقریر ختم کر لے گا نا تو نماز کھلارن لگے گا، پھر جا کے رل لواں گے۔ تو پتہ کتوں لگنا ہے؟ درس سنن واسطے جانا نہیں۔ اور چھڈو جی، یہ تو مولویاں دا کام ہے، ساڈے کول اتنا ٹائم کو نہیں ہے درس سنتے پھریے۔ تے قرآن ماں پیو نے پڑھنا سکھایا ہی نہیں، بڈھا ہو گیا تے ظالم نو فاتحہ بھی نہیں آوندی۔ ساڈے کول کئی آندے نے، مولوی جی راتی باؤ بلے تراندے نے، میں کہ آیت الکرسی پڑھیا کراں، مینوں تے آوندی نہیں، میں کہ اتوں ویکھ کے پڑھ لیا کراں، مینوں پڑھنی بھی نہیں آوندی۔ مسلمان جی، ماں تلیتا و ماں درائیتا، نہ تو پڑھیا تے نہ تو جانیا، تے آسمان تو آواز آئے گی کذبا، بے ایمان جھوٹ بول دے، اینو سنان والے آئے سن، اینو پڑھان والے آئے سن، اینو دسن والے آئے سن، نہیں منیا انہیں۔ اللہ پھر کی کریے؟ فرمایا افرشوہ من النار، جہنم دے انگارے تھلے بچھا دیو، اتے جہنم دا بستر دے دیو، جہنم دی کھڑکی کھول دیو، تے ایدی قبر نو کم ہو جائے گا، لے اپنا کام شروع کر دے۔ قبر دے دومی پاسے انج آن گے، آپس وچ مل جان گے۔ نبی پاک فرماندے نے ایدیاں سجیاں پسلیاں کھبیاں چ انج وڑ جان گیاں۔ آویں دیو نا، میرے نبی نے ہاتھ نال باقاعدہ انج کر کے بکھایا، اور میں انج دیاں پسلیاں سجیاں کھبیاں چ وڑ جان گیاں۔ قبر پھر پیچھا ہوئے گی، پھر ٹھیک ہو جائے گا، پھر آئے گی، پھر مرے گا، پھر اتنی پسلیاں بڑھن گیاں، پھر ٹھیک ہو جائے گا، قیامت تک کے دن یہی حال ہوندا رہے گا۔ تے جڑے سب ٹھومے نے وہ وکھرے اندر انہاں دیاں جناب کئی اللہ دی قسم ہوندے انٹرنیٹ تے کلپ لگے پھردے نے، دبن لگے تے وچ سپ آ گیا، انہوں کڈن دی کوشش کر دے، نکلدا ہی نہیں، اخیر مجبور ہو کے سپ بھی ویچے تے وچ رکھ کے میت تے مٹی پا چھڑی۔ اللہ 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 اللہ۔ اے جے ایتھا النفس المطمئنہ، تے اے جے ایتھا النفس الخبیثہ۔ ہن ذرا غور کر، تو اپنا شمار کنا جو کرنا ہے؟ کیوں جی کنا جو کرنا جی اپنا شمار؟ ہاں اللہ کرے ساڈا نیکاں چ ہو جائے، پر کم اسی بھی کوئی چنگے کران گے تو ہوئے گا نا۔ اوے اسی بھی کوئی بندے دے پتر بنا گے تے گل بنے گی نا۔ عمل سے زندگی بنتی ہے، جنت بھی جہنم بھی، یہ خاکی اپنی فطرت میں نوری ہے نہ ناری۔ اللہ مینوں توانوں اپنی آخرت دی تیاری کرن دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، واشهد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک له، واشهد ان محمدا عبدہ ورسولہ۔ کسے بھائی نے سوال کیتا ہے، عام دنات یا محرم قبر تے مٹی پانا جائز ہے؟ اگر قبر دا نشان مٹدا ہوئے تے او اینی کو مٹی پا لو کہ قبر دا نشان قائم رہے تے ٹھیک ہے، وگرنہ اینو رواج سمجھ کے یا سنت سمجھ کے مٹی پا کے ایڈیاں اونچیاں قبراں بنانا یہ کسی صحیح حدیث تو ثابت نہیں۔ ہاں ضرورت محسوس ہوئے کہ قبر دا نشان مٹدا پیا تے اینی کو مٹی پا لو کہ قبر محسوس ہوئے تے اے دا جواز ہے، تو وہ بھی محرم وچ نہیں، جدوں مرضی پا لو۔ اے جڑے لوگ محرم وچ بالخصوص جا کے مٹی پاندے نے، اے دے پیچھے نظریات ہوندے نے کہ محرم دے اندر وہ شاید روحاں ہو رہے بخشیاں جاندیاں نے، کورے آوندیاں نے، پتہ نہیں کی لوگاں گلاں بنائیاں نے، سب گلاں نے، حقیقت کوئی بھی نہیں۔ دعا کریں کہ اللہ تعالی ہم سب کو جلد از جلد حافظ قرآن بنائے، اللہ تمام بچیاں نو جلدی تو جلدی قرآن دا حافظ بنائے۔ ایک کسی سوال کیتا ہے، حاملہ اور دودھ پلانے والی خواتین کے لیے روزوں کے متعلق کیا حکم ہے؟ اگر وہ روزہ نہیں رکھ سکتی تو وہ نہ رکھے، وہ دے چھڑے، فدیہ دے چھڑے، تے جے اللہ توفیق دے تو روزہ بھی بعد رکھ لے، نہ ملے توفیق تے جڑا فدیہ دیتا سو وہ دے کفارہ بن جائے گا۔
اگر دودھ پلانے کے دوران دوبارہ حمل والا معاملہ ہو جائے تو ظاہر بات ہے پھر وہ فدیہ دے چھڑے تو اللہ دی سپورٹ کرے۔ اے بھائی ایک ساڈے انہاں دعا دی درخواست کی انہوں نے میں ڈگ پیا تے میرے زخم وغیرہ بنے نے، اللہ انہوں نے صحت کاملہ عاجلہ عطا فرمائے، اللہ انہاں دی اہلیہ وفات پا گئی، انہوں نے جنت اعلیٰ مقام عطا کرے۔ پچھلے جمعے ایتے سندھا نے ڈیرے ساڑے جماعتی بھائی عبدالرحمان چودھری عبدالرحمان فوت ہو گئے، اللہ انہوں نے مغفرت فرمائے، انہوں نے اپنی جنت اعلیٰ مقام عطا کرے۔ کل ساڑے مولانا صاحب عبدالواحد سلوی صاحب دی اہلیہ فوت ہو گئے، اللہ انہوں نے بھی جنت اعلیٰ مقام عطا کرے، اور جڑے جڑے وفات پا گئے نے مومن مسلمان اللہ سب دی مغفرت کرے، جننے بیمار نے اللہ سب نو صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔ اے بھئی ایک اعلان ہے، سوات منگورا دا جڑا علاقہ ہے اتھوں ساڑے مولانا صاحب مولانا سعید الرحمان صاحب نائب امیر صوبہ خیبر پی کے دے وہ تشریف لے آئے نے۔ منگورا شہر دے اندر مسجد جماعت دی کوئی نہیں سی تے مسجد بنان واسطے زمین خریدی ہے 2 کروڑ 32 لاکھ دی، 2 کروڑ 32 لاکھ، او تواڈے